میلاد پاک دا مہینہ بڑیاں عظمتاں رفعتاں والا مہینہ ہے۔ صوفیاء نے لکھا ہے جس گلی اندر مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد پڑھیا جائے، جس گھر اندر حضور دا میلاد پڑھیا جائے، جس محلے اندر مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد پڑھیا جائے، جس گھر اندر حضور دا میلاد پڑھیا جائے، 1 سال تک بلاواں اس گھر دا رخ نہیں کر دیا۔ یعنی ایسا مہینہ ساڈے اوپر سایہ فگن ہونے والا ہے جدے اندر مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اسی تذکرے کرنے، خطاب بلا تمہید شروع ہے۔ رب کائنات دی بارگاہ چ سوال کرے گے، یا اللہ جمیں اسی اج تیرے محبوب دا ذکر کر رہے ہیں، تیرے محبوب دی آمد دے چرچے کر رہے ہیں، جنج اسی تیرے محبوب دا میلاد کرا رہے ہیں، یا اللہ کبھی تم ہی اپنے محبوب دا ذکر کیتا ہے کہ نہیں؟ جمیں اسی اج ذکر کر رہے ہیں، اسی تیرے محبوب دی آمد دے چرچے کر رہے ہیں، اللہ کبھی تم ہی اپنے محبوب دا میلاد منایا ہے کہ نہیں؟ مالک دی مٹھی جی آواز آئی جبریل، حکم و رب جلیل، فرمایا اج ساری کائنات دے انسانہ دیاں روحاں نو اکٹھا ہون دا حکم دے دے۔ ساری اولاد آدم جتنے نبی نے جتنے رسول نے اج ساریاں دیاں روحاں اکٹھیاں کرن دا آرڈر دے۔ ساریاں روحاں اکٹھیاں ہو گئیاں، یا اللہ اج کی پروگرام ہے؟ اللہ کہندا اج اپنی توحید دا اعلان کرنا ہے، اج اپنی توحید دا جلسہ کرنا ہے۔ یا اللہ اسی تے تینوں پوچھیا سی تو کدی ذکر میلاد مصطفیٰ کیتا ہے تے تو سانو جلسہ دس رہا توحید دا؟ فرمایا چپ کر، ایتھے بڑے بڑے بندیاں نے لمبے لمبے توحید دے جلسے کرنے، میں قیامت تک دساں گا توحید دا جلسہ کتنا ہوندا ہے، مصطفیٰ دا میلاد کتنا ہوندا ہے۔ ساریاں روحاں اکٹھیاں ہو گئیاں، دیر بعد زیارت کرائی ہے، روحاں اکٹھیاں ہو گئیاں۔ اگلی گل اللہ دے قرآن دیگے، رب کائنات نے فرمایا الستو بربکم، سبحان اللہ کہنے لئے میں چھوڑے جا حوصلہ ہوئے گا۔ رب کائنات نے فرمایا الستو بربکم، کیا میں تو اڈا رب نہیں ہاں؟ نبیاں دیاں روحاں بھی موجود نے، رسولاں دیاں روحاں بھی موجود نے، نیکوکار، گناہگار، سیاہکار، بدکار، بد اعمال، اللہ دے ولی، غوث، کتب، ابدال، اوتاد، ساری کائنات موجود ہے۔ اللہ فرمایا الستو بربکم، رب دی آواز نو سارے سنے ہیں لیکن جواب کسے نہیں دیتا۔ اگلے جملے تو سبحان اللہ سننا چاہنا، شیخ عبداللہ احمد سے دلوی رحمت اللہ علیہ لکھیا ہے، فرمایا جدو کوئی نہیں سی بولیا ادو آمینہ دا لال بول پیا، جدو کوئی نہیں سی بولیا ادو آمینہ دا لال بول پیا، رب دا حبیب بول پیا۔ سرکار نے فرمایا بلا ہاں یا اللہ تو ساڈا رب ہے، سرکار دے ہاں کہن دی دیر ہے، مگر ساری کائنات والے آکھیا بلا ہاں یا اللہ تو ساڈا رب ہے۔ حضرات محترم ایتھے میرے دادا جی رحمت اللہ علیہ دا مٹھا جا جملہ سنو، آپ فرمایا کرتے سن اگر حضور تو پہلے کوئی بندہ ہاں کہہ دیندا، اگر حضور تو پہلے کوئی بندہ ہاں کہہ دیندا، حج بھی سبحان اللہ دی آواز نہیں آئی، کہتے ہیں کہ حضور تو پہلے کوئی ہاں کہہ دیندا اللہ تو ساڈا رب ہے، او دا اے جملہ اللہ دی بارگاہ چ مقبول نہیں سی
ہونا بلکہ مردود ہونا سی دی وجہ ہے کہ بندہ جماعت نال نماز پڑھدا ہوے امام ہجے رکوع چ نہ گیا ہوے بندہ اللہ اکبر کہہ کے رکوع چ چلا جائے میں نہیں کہندا شریعت کہندی او دی نماز ضائع یا اللہ تیرا نام لے کے تے رکوع چ گیا اوتھے جا کے تسبیحاں پڑھیاں کم تے سچا کیتا فرمایا چپ کر امام تو پہلے چلا گیا نہ ہوں تسبیح قبول ہوے گی نہ اللہ اکبر کہنا قبول ہوے گا صوفی صاحب کہتے ہیں یہی وجہ ہے اگر کوئی مصطفیٰ تو پہلے ہاں کہہ دینا او دا یہ جملہ مقبول نہیں ہونا بلکہ اللہ دی بارگاہ چ مردود ہونا سی وجہ جب وڈے کھلوتے ہون تے چھوٹے چپ کر کے بیٹھیا کرن اگر حضور تو پہلے کو بندہ ہاں کہہ دینا او دا اے جملہ مقبول نہیں ہونا بلال او دا اے جملہ مقبول نہیں ہونا او دا جملہ ہونا سی مردود کیونکہ جدوں وڈے ہون چھوٹیاں دا حق چپ کر کے بیٹھن محمد پاک دے غلام بیٹھے ہو سرکار تو پہلے کسی نبی نے ہاں نہیں آکھیا سرکار تو پہلے کسی رسول نے ہاں نہیں آکھیا سرکار تو پہلے کسی بندے ہاں نہیں آکھیا حضور دے ہاں کہن دی دیر ہے مگر میں بھی آکھیا ہاں انس بھی آکھیا ہاں مسجد نور چ آن والا بندہ ہوئے یا کسی محلے کا رہنا والا ہوئے پاکستان کی دنیا کے کسی خطے تے ملک کا رہنا والا بندہ ہوئے انہیں آخیا بلا ہاں یا اللہ تو ساڈا رب ہے ہاں یا اللہ تو ساڈا رب ہے نقطے دی بات ہے جب رب آخیا سی الستو بے ربکم کیا میں تہاڈا رب نہیں ہاں منان سپیکر رب وری بھی نہیں سی لگیا ساؤنڈ رب وری بھی نہیں سی لگیا سپیکر رب وری بھی نہیں سی لگیا اللہ بولیا تے ساری کائنات نے سنیا رب بولیا تے ساری کائنات نے سنیا مصطفیٰ جان رحمت بولے تب بھی ساری کائنات نے سنیا پتہ چلیا جتھے جتھے آواز خدا دی سنی جا رہی سی اوتھے اوتھے آواز مصطفیٰ دی سنی جا رہی ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو چی آنکھوں نہ ذرا سبحان اللہ اللہ بولیا تو ساری کائنات نے سنیا میرے مصطفیٰ جان رحمت بولے تب بھی ساری کائنات نے سنیا بلال پتہ لگیا جتھے جتھے آواز خدا دی سنی جا رہی سی تسی سبحان اللہ اجے بھی نہیں آکھیا بھائی جتھے جتھے آواز خدا دی سنی جا رہی سی اوتھے اوتھے آواز مصطفیٰ دی سنی جا رہی سی اج لوکی آندے نے سنی نبی پاک نو رب نال ملا دیندے نے میں کیا حیا کر میں ملایا جتھے جتھے آواز خدا دی سنی جا رہی سی اوتھے اوتھے آواز مصطفیٰ دی سنی جا رہی سی الستو بے ربکم دا جواب آیا قالو بلا آواز آئی جلسہ گیا مک میں کیا یا اللہ تیری توحید دا جلسہ تے اتنا مختصر آکھیا الستو بے ربکم آواز آئی قالو بلا جلسہ مک گیا کچھ وقت گزریا مالک دی میٹھی جی آواز آئی جبریل حکم بے رب جلیل فرمایا اج سارے نبیاں نو بلا کے لیا اج سارے نبیاں دیاں روحاں اکٹھیاں کر سارے نبیاں دیاں روحاں نو اکٹھا ہون دا حکم دے یا اللہ اج کی پروگرام ہے فرمایا پہلے کیتا سی توحید دا جلسہ اج کرنا مصطفیٰ دے ذکر میلاد دا جلسہ توجہ ہے گدالی کے جملے تے یا اللہ اج کی کرن دا پروگرام ہے فرمایا اج محبوب دا میلاد کرانا ہے اج محبوب دے ذکر میلاد دا جلسہ ہے حضرات نبی آ گئے میں کہ یا اللہ توحید دی واری آئی تے ساری کائنات بلائیے یار دے میلاد دی واری آئی تے صرف نبی فرمایا چپ کر نبی پاک دے میلاد تے کوئی ہو جیا بندہ آن ہی نہیں دینا جن نے کل نبی دے میلاد تے اعتراض کرنا ہے ایک بندہ کہنے لگا غزالی صاحب اللہ نے تانوں بھی نہیں سی بلایا اللہ نے سنیاں نے بھی کدوں بلایا سی میں کیا جدوں بین الاقوامی سربراہان کی میٹنگ ہوگی جدوں ملک پاکستان کا سربراہ چلا جائے تو سارے کی نمائندگی ہو جاتی ہے اللہ کہتا جدوں سارے نبی سد لے ساری کائنات والے کی سربراہی ہو گئی ہے اور جب تیرا رسول جو آیا بیٹھا سبحان اللہ کو چیخ نہ مارے توجہ ہے غزالی کے جملے پہ خدا دی قسمیں جب نبی آ گئے اللہ دا قرآن آندا چودھری گل کرے غلط ہے مولوی گل کرے غلط ہے غزالی قرآن پڑھ کے مصطفیٰ دا ذکر میلاد ثابت کر لگیا نبیاں دیاں روحاں اکٹھیاں نے نبیاں دیاں روحاں اکٹھیاں نے خطاب کرنے والا خدا ہے خطاب کرنے والا خدا ہے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا نبیوں وقت یاد جے جب فرمایا او
وہ وقت یاد ہے جدو اللہ نے نبیاں کو میثاق لیا سی، جدو اللہ نے نبیاں کو وعدہ لیا سی، نبی اکٹھی ہو گئے، یہ کوئی گوجرے کے رہن والے تو ہے نہیں سن بھی چپ کر کے بہ رہے، انہیں پوچھا لما آتیتکم من کتاب و حکمہ، نبیا سانو کیوں رب کائنات نے پوچھا یا اللہ سانو کیوں بلایا ہی؟ فرمایا لما آتیتکم من کتاب و حکمہ، اللہ آندا نبیو تانوں کتاباں دیاں گا، نبوتاں دیاں گا، عظمتاں دیاں گا، شاناں دیاں گا، رفتاں دیاں گا، مقام دیواں گا، یا اللہ پھر کی ہوے گا؟ فرمایا ثم جاءکم رسول، ایک دن میرے رسول نے بھی آنا جے۔ اللہ آندا نبیو جدو تانوں نبوتاں لب جان، رسالتاں لب جان، لما آتیتکم من کتاب و حکمہ، تانوں نبوتاں دیاں گا، کتاباں دیاں گا، حکمتاں دیاں گا، عظمتاں دیاں گا، شاناں دیاں گا، یا اللہ پھر کی ہوے گا؟ فرمایا ثم جاءکم رسول، پھر ایک دن میرے رسول نے بھی آنا جے، آمینہ دے لال نے بھی آنا جے۔ اللہ نبیاں وچ، اللہ نبیاں وچ مصطفیٰ دی آمد دا ذکر کر رہا ہے۔ پتہ لگیا مصطفیٰ دی آمد دا ذکر کرنا بدعت نہیں ہے، خدا کی سنت ہے۔ اور سنن والے سن نبی اور جملہ کے تگڑا، میں خدا کی سنت ادا کر رہا، تسی نبیاں کی سنت ادا کر رہے ہیں۔ میں مصطفیٰ دی آمد کا تذکرہ کر کے اپنے رب دی سنت ادا کراں گا، تسی سن کے سبحان اللہ کے مصطفیٰ دی عظمت سن کے جب سبحان اللہ کھو گے تو نبیاں دی سنت ادا ہوے گی۔ حضرات توجہ کرنا، نبیاں پوچھیا مولا تیرا یار آوے گا، فرمایا لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول، پھر ایک دن میرے رسول نے بھی آنا جے۔ انہاں ہاتھ جوڑ کے پوچھیا مولا تیرا یار آ کے کرے گا کی، تیرا محبوب آ کے کرے گا کی؟ فرمایا مصدق لما معکم، جو کوئی تواڈے کول ہوے گا، یعنی نبوت ہوے گی، کتاب ہوے گی، رسالت ہوے گی، میرا یار دی تصدیق کرے گا۔ حاجی صاحب جملہ بڑا میٹھا دے، اللہ کہندا نبیو میرے نبی دی شان ہے تانوں نبی میں بنانا ہے، پر تواڈے اوتے قبولیت دیاں موہراں میرے یار نے لاؤنیاں نے۔ پتہ لگیا نبی کون ہے؟ جدے اتنے مصطفیٰ آمینہ دا لال مور لائے گا، کملی والے کریم آقا دی مور لگے گی۔ فرمایا مصدق لما معکم، جو کوئی تواڈے کول ہوے گا میرا یار آ کے کرے گا تصدیق، آمینہ دا لال آ کے کرے گا تصدیق۔ اگے اللہ دا قرآن آندا ہے لا تؤمنن بہ، لا تؤمنن بہ، لا تؤمنن بہ، اللہ کہندا ضرور بھی ضرور او دے تے ایمان لے آئو، یعنی تواڈے ہوندیاں کہ آمینہ دا لال جائے پھر او دیتے ایمان لے آیا جے۔ ایدہ صوفیاں والا معنی پتہ کیجئے، اللہ دی مٹھی دی آواز ہے پیارے آدم یا اللہ حکم ہو گئے، فرمایا جدو میرا یار آ جائے تو نہیں آکھنا میں نبی ہاں۔ آئے ہائے ہائے ہائے، ہونے میں شیر پڑھیا تو کندھا نال وائی دیا پھرنا تسا۔ سبحان اللہ اچھی آنکھوں درا کی جو بھی گل سنو، میرا محبوب آ جائے، میرا رسول آ جائے، تسی کی کرنا ہے؟ لا تؤمنن بہ، او دے تے ایمان لے کے آنا ہے۔ کی لے کے آنا؟ او دے تے ایمان لے کے آنا ہے۔ یہ دا سادہ جہا تے میٹھا جہا مفہوم سمجھانا چاہنا، اللہ دی آواز ہے لا تؤمنن بہ، پیارے آدم یا اللہ حکم ہو گئے، جدو میرا یار آ جائے تو نہ آکھی میں نبی ہاں۔ آواز ہے پیارے موسیٰ یا اللہ حکم ہو گئے، فرمایا جے تیرے ہوندیاں میرا نبی آ جائے تو نہیں کہنا میں نبی ہاں۔ اللہ آندا پیارے عیسیٰ یا اللہ حکم ہو گئے، او جدو میرا یار آ جائے تسا نہیں کہنا اسی نبی ہاں۔ اے نبیاں ایک باری تے ہاتھ جوڑ کے کیا ہونا مولا آپ ہی تے نبی بنا کے کر لے گا تے کہنا جدو میرا یار آ جائے، میرا حبیب آ جائے، میرا پیارا آ جائے تسا نہیں کہنا اسی نبی ہاں۔ اللہ کہتا نبیو سنو، جدو دنیا تے جاؤ گے جا کے اعلان کرو گے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی عبادت کے لائق نہیں، تانوں یہ گوارا ہوے گا کوئی خدا دا یعنی میرا شریک ہوے؟ انہاں آکھیا مولا نہیں، فرمایا گل مک گئی ہے، تانوں یہ گوارا نہیں کوئی خدا دا شریک ہوے، مینوں یہ گوارا نہیں کوئی میرے مصطفیٰ دا شریک ہوے۔ اور بولو تو صحیح ہے سبحان اللہ اچھی آواز نال۔ اللہ کہندا ہے تانوں یہ گوارا نہیں کوئی خدا دا شریک ہوے، مینوں یہ گوارا نہیں کوئی مصطفیٰ دا شریک ہوے۔ اسی واسطے میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت اشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا کلم جچی آیا ہے، آپ پکار کے آندے نے خلق سے لیا لیا سے خلق سے
مولا نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا کے ہاتھ لجپال نبی دے میلاد پاک دا جمعے مصطفیٰ جان رحمت دے میلاد دا جمعے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا کے کہنا ہے خلق سے لیا سے رسل خلق سے لیا سے رسل اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی اللہ کہتا نبیو جدو میرا رسول آ جائے تسی نہیں کہنا سی نبیاں نبیو جدو میرا رسول آ جائے تسی نہیں کہنا سی نبیاں لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ اللہ کہتا ہے او تے ایمان بھی لے آیا جے میرے یار دی مدد بھی کریا جے جدو میرا یار آ جائے جدو میرا حبیب آ جائے جدو میرا پیارا آ جائے اللہ کہتا ایمان بھی لے آیا جے یار کی مدد بھی کریا جے جناب موسیٰ علیہ السلام جیسا جلالی نبی نہیں بولیا جناب ابراہیم جیسا نبی نے بولیا 1,24,000 کم و بیش نبیاں نے کیا اللہ مدد کرنا تے تیرا کم ہے مدد کرنا تے تیرا کم ہے اللہ اسی تے بندے ہاں اسی تا بندے ہاں اللہ ذرا توجہ کرنا اللہ کہندا ہے لا تؤمنن بہ ولا تنصرن اللہ کہندا ہے جدوں میرا یار آ جائے جدوں میرا حبیب آ جائے جدوں میرا پیارا آ جائے لا تؤمنن بہ ولا تنصرن اللہ کہندا یار تے ایمان بھی لے آیا جے نالے یار کی مدد بھی کریا جے میں جملہ پھر کہنا چاہنا وا کسی نبی یہ نہیں آکھیا مولا مدد کرنا تے تیرا کم ہے اللہ مدد کرنا تے تیرا کم ہے یا اللہ یہ تے شرک ہو جائے گا نبی آکھیا مولا وعدہ کرنے ساتھے ہندیاں تیرا یاد آ گیا ہے تیرا حبیب آ گیا ہے رب دا حبیب آیا ہے آقا مدد یا اللہ وعدہ کرنے یا اللہ وعدہ کرنے اسی ایمان بھی لے آواں گے تیرے یار دی مدد بھی کر دیا گے اسی ایمان بھی لے آواں گے تیرے یار کی مدد بھی کریں گے حضرات اگلا جملہ میرا فتویٰ نہ لا دیا دے اگلا جملہ میرا فتویٰ نہ لا دیا دے اللہ کے نبی آکھیا ہونا مولا ہن بس ہو گئی ہے اللہ بس ہو گئی ہے فرمایا ہونا چپ کر جاؤ اے کوئی توحید دا جلسہ نہیں جیڑا چھیتی مک جائے گا ایک مصطفیٰ دے میلاد دا جلسہ ہے اے جملہ صوفیاں والا نبیاں کیا یا اللہ چھٹی فرمایا نا یہ کوئی توحید کا جلسہ نہیں حاجی آباد صاحب سبحان اللہ کہنے والی گل ہے یہ کوئی توحید کا جلسہ نہیں جڑا چھیتی مک جائے گا ایک مصطفیٰ دے میلاد کا جلسہ ہے فرمایا کالا اقررتم کالا اقررتم کالا اقررتم آج دنیا گلاں رب کہندا میں کیتیاں نے اے تے اقرار کر دیو اے اقرار کر دیو نبیاں کیا کالو اقررنا ہاں مولا اقرار کرنے نبیاں آکھیا مولا اقرار ہو گیا ہن گل مک گئی ہے فرمایا نانا واخذتم علی ذالکم اسری او دنیا دا قانون ہے جدو تو قوماں چ معاہدہ طے ہوے جدو رجسٹری کرانی ہوے جدو معاہدہ پکا کرنا ہوے سین کرائے جاندے نے انگوٹھے لوائے جاندے نے واخذتم علی ذالکم مصری اللہ کہندا ہے بیٹی انگوٹھے بھی لا دیو آ جڑا تہاڈا تے میرا معاہدہ پیا ہوندا ہے نا واخذتم علی ذالکم اسری واخذتم علی ذالکم اسری اللہ اندر تے انگوٹھے بھی لاؤ سین بھی کرو یا اللہ پہلے اقرار کروا لے ہوں انگوٹھے لوا لے ہوں چھٹی فرمایا نہیں
فرمایا قال فاشهدوا قرآن پہ پڑھنا سبحان اللہ خود روچی آواز میں فرمایا قال فاشهدوا اللہ کہتا ہے ایک دوسرے پہ گواہ بھی ہو جاؤ جے آنکھوں تے دا ترجمہ محبت والا کرنا چاہنا اللہ کہتا ہے عیسیٰ تو موسیٰ دا گواہ بن جا نبی کے میلاد پہ موسیٰ تو عیسیٰ دا گواہ بن جا عیسیٰ تو موسیٰ دا گواہ بن جا ابراہیم تو اسماعیل دا گواہ بن جا اسماعیل تو ابراہیم دا گواہ بن جا آدم تو شیش دا گواہ بن جا شیش تو آدم دا گواہ بن جا یا اللہ گواہی کے لئے کم دیئے کیا مصطفیٰ دے ذکر میلاد دیئے ان کے ہاتھ کھڑا کر کے کہہ لے سب رسول سے اعلیٰ ہمارا نبی سب رسول سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی یا اللہ جلسہ مک گیا میلاد دا اللہ جلسہ مک گیا میلاد دا اللہ جلسہ مک گیا میلاد دا کیا نانا وعنا ماکم من الشاہدین اللہ کہتا مصطفیٰ دے میلاد دے گواما چے رب کہتا میرا نام بھی لکھنا محبوب دے میلاد دے گواما چے اللہ آندا میرا نام بھی لکھو او قرآن جے قرآن وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ میں بھی تواڈے نال گواہ میں اس گل دے تے کہ تساں اقرار کیتا ہے میرا محبوب دے میلاد دا کہ یار آ جائے پھر تہاڈیاں نبوتاں نہیں چلنیاں پھر گل میرے یار دی ہوے گی توجہ ہے نا یا اللہ ہن چھٹی فرمایا نا آخری فیصلہ بھی سن دے جاؤ آخری فیصلہ کی ہے جویں میاں صاحب دا شعر سن کے آندے سبحان اللہ غزالی اللہ دا قرآن پڑھن لگیا ہے فرمایا فمن تولى بعد ذلك فاولئک هم الفاسقون اللہ کہندا جڑا اتھوں جان تو بعد نبی دے میلاد دا منکر ہو گیا نبی دی شان دا منکر ہو گیا اللہ کہندا فاسقاں وچوں ہو جائے گا اللہ کہندا گناہگاراں وچوں ہو جائے گا میں پتر صوفیاں دا یا اللہ نبی تے معصوم عن الخطا نے نبیاں تو تے گناہ دی توقع ہی نہیں ایک انہاں نو آکھیا فمن تولى بعد ذلك فاولئک هم الفاسقون اللہ کہندا چپ کر جا بظاہر نبیاں نو آکھیا ہے پر دسیا یار تے امتیاں نو بظاہر نبیاں نو آکھیا ہے دسیا یار تے امتیاں نو خبردار کتے میلاد تے منکر نہ ہو جایا جے نیتے گناہگار ہو جاؤ گے فمن تولى بعد ذلك فاولئک هم الفاسقون اگلا جملہ غزالی طرف کے کہنا ہے اگلا جملہ طرف کے کہنا ہے نبی پاک دے بارے اللہ کہندا ہے جدوں میرا یار آ جائے تساں نہیں کہنا سی نبی آ میں کیا پتہ لگیا ہے سرکار دے ہندیا عیسیٰ کہہ دن میں نبی آ انہاں دی خیر نہیں موسیٰ کہہ دن میں نبی آ انہاں دی خیر نہیں او کسے آنکھ تو کانے دی خیر کے میں جو حضور دے ہندیاں آدم کہہ دن میں نبی آ اللہ اندر فمن تولى بعد ذلك فاولئک هم الفاسقون اے جڑے پکے نبی نے انہاں نوں نبی کہن دی اجازت نہیں بالکل ہوری سبحان اللہ کیوں تھوڑا جا سبحان اللہ اچھی آکھو اور جڑے پکے نبی نے انہاں نوں آکھن دی اجازت نہیں کسی اکھ تو کانے سلسل بول دے مریض نو کیویں اجازت ہو سکتی آکھے میں نبی ہاں سبحان اللہ کون ذرا اچھی آواز نال یا اللہ نبی تو فاسق ہو نہیں سکتے فرمایا چپ کر قیامت تک واسطے بظاہر خطاب نبیاں نو ہے نبی گناہگار نہیں ہوندے نبی معصوم عن الخطا ہوندے نے اے نبیاں دے بہانے امت مصطفیٰ نو دسیا خبردار اے کتے مصطفیٰ دے میلاد دے منکر ہو کے کتے ایمان دا بیڑا غرق نہ کر لیا جے اچھا اگلی گل بڑی محبت والی ہے نبیاں ایک باری تے پوچھیا ہونا یا اللہ جدوں دے آئے یا اللہ جدوں دے آئے تیرے یار دے تذکرے سنی جانے اے توحید دا جلسہ کیتا بڑا چھوٹا جلسہ ہے یعنی او دے لفظ بڑے تھوڑے نے جدوں یار دے میلاد دا جلسہ کیتا ہے اللہ او دے
چ بڑی لمبی آیا کریمہ ہے اللہ بچا کیے فرمایا قیامت تک واسطے دسنا ہے توحید کا جلسہ کرنے والا کون ہے میلاد کا جلسہ کرنے والا کون ہے توحید کا جلسہ کتنا ہے یار کا میلاد کتنا ہے نبیاں ایک بڑی پہ آخیا ہونا مولا جدوں دے آیا تیرے یار کے تذکرے سنی جانے تیرے یار کی عظمت سنی جانے اللہ پھر دنیا کو سانو بھیجن کا مقصد کی ہے رب کائنات فرمایا ہونا ہے وہ دنیا دا قانون ہے جب بادشاہ نے آنا ہوگے یہ چوبدار وعدہ دینا ہے آدھا خبردار یاد بادشاہ آن والا ہے نبیو دنیا تے جاندے جایا دے نالے توحید میری دا اعلان کریا دے نالے لوکاں نوں دسیا دے خدا دی خدائی دا لاڑا اجے پیچھے آن والا ہے او بولو تو صحیح میرا سبحان اللہ خدا دی خدائی دا لاڑا جو پیچھے آنا لائے پھر نبیاں کہنے مصطفیٰ دا ذکر کیتا ہے نبیاں کہنے مصطفیٰ دا ذکر کیتا ہے حاجی صاحب زمانہ جناب آدم علیہ السلام دا ہے زمانہ ابو البشر دا ہے زمانہ جناب سیدنا حضرت آدم علیہ السلام دا ہے جناب سیدنا آدم علیہ السلام نے اپنے بیٹی اللہ دے نبی حضرت شیش نے وصیت کی ہے فرمایا شیش سن لے او دنیا تیرا دیا تنگی آ جائے دنیا تیرا دیا تکلیف آ جائے دنیا تیرا دیا پریشانی آ جائے ابا جی کرنا کی ہے فرمایا رب دی بارگاہ چ محمد دے نام دا وسیلہ پیش کر دینا بیٹا شیش دنیا تے رہندیاں تنگی آ جائے تکلیف آ جائے مصیبت آ جائے اللہ دی بارگاہ چ محمد دے نام دا وسیلہ پیش کرنا ہے مسجد نور والے جملہ بڑا تگڑا ہے جناب شیش آکھیا ابا جان اس نبی دی کوئی ہور شان سناؤ فرمایا بیٹا شیش اس نبی دی شان تے براول برائے تینوں اس نبی دے امتیاں دی شان سنانا اے کدی پلے چکے گناہ بار کر بیٹھن گے معافی اندر ور کے منگن گے اللہ انہاں دے گناہ معاف کر دے گا اپنی عظمت بھی سبحان اللہ نہ کیا میں کیا اپنی عظمت بھی سمجھ آ رہی میں کی جملہ کیا جناب حضرت آدم آدھے نے گناہ بار کر بیٹھن گے معافی اندر ور کے منگن ماشاءاللہ شادی معافی اندر ور کے منگن گے اللہ انہاں دے گناہ معاف کر دے گا اس صدقہ کملی والے دا سبحان اللہ تے آکھو ذرا اچھی آواز نال اسی واسطے تے غزالی آندا ہے کرم بن کے سونا جے آیا نہ خواندہ جنہوں جنہوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے کرم بن کے سونا باہر والے نے ہاتھ کھڑے کرنے پر اندر والے آج بھی نہیں کیتے کرم بن کے سونا جے آیا نہ خواندہ تھوڑا جا میٹھا کر دیو کرم بن کے سونا جے آیا نہ خواندہ میرا جی کردہ میں اٹھ کے دیکھا پردہ کون ہے اٹھ کے دیکھا ستا کون ہے کرم بن کے سونا جے آیا نہ خواندہ یا اللہ جی دا ہاتھ کھڑا ہوئے کسے دا محتاج نہ ہوئے اللہ کرے جی دا ہاتھ کھڑا ہوئے انہوں فالج دا اٹیک نہ ہوئے ہاتھ کھڑا کر کے کہہ لو کرم بن کے سونا یہ آیا نہ خواندہ کسے شیدہ بھی ایتھے سایہ نہ خواندہ یارا مسجد نبوی دا منظر اچھی کہہ لے ذرا سبحان اللہ مسجد نبوی دا منظر مسجد نبوی دا منظر آقا اپنے صحابہ چ بیٹھے ہوئے نے آقا اپنے صحابہ چ بیٹھے ہوئے نے مسجد نبوی دا منظر
مسجد نبوی کے دروازے تے ایک بی بی آئی ہے، مسجد نبوی کے دروازے تے ایک بی بی آئی ہے، انہیں مصطفیٰ نو انگلی دا اشارہ کیتا ہے، رب دے حبیب نو انگلی دا اشارہ کیتا ہے، پتہ نہیں سبحان اللہ کیڑی غلطی آکھو گے، اچھی آکھو ذرا سبحان اللہ۔ مسجد نبوی دا دروازہ ہے، بی بی مسجد نبوی دے بوئے تے آئی ہے، آ کے مصطفیٰ نے اشارہ کیتا ہے، رب دا حبیب صحابہ چوٹھیا ہے، آقا بی بی دے کول چلے گئے، لجپال فرمایا ہے اماں کی کہنا چاہنی ہے، اماں کی کہنا چاہنی ہے، کہندی یہ سونیا ایتھے گل کوئی نہیں کرنی، ذرا میرے نال تھوڑا جہا دور آ جا، ہن پاں مصطفیٰ دی کھڑی ہوئی ہے، او تسی سبحان اللہ نہیں آکھیا، اس بی بی باں مصطفیٰ دی کھڑی ہے، بازو مصطفیٰ دا پھڑیا ہے، مدینے دی گلی چ نکلی ہے، آخیا مدینے دی گلی چ نکلی ہے، مدینے دے بازار چ نکلی ہے، لجپال نبی دی باں پھڑ کے جدوں گلی دے کونے تے گئی، سرکار فرمایا اماں کی کہنا چاہنی ہے، کیا سونا ایتھے گل کوئی نہیں کرنی، تھوڑا جہا ہور دور آ جا، نبی نو لے کے کبھی ادھر ادھر جاندی ہے، کبھی ادھر ادھر جاندی ہے، کبھی ادھر لے جاندی ہے، کبھی ادھر لے جاندی ہے، پچھوں جناب سیدنا فاروق اعظم آئے، ہاتھ جوڑ کے کیا یا رسول اللہ، اے بی بی تے پاگل ہے، اے بی بی تے پاگل ہے، سارے مدینے سے کوئی بھی گل نہیں سنتا، مصطفیٰ دیاں اکھاں چ آنسو آ گئے، فرمایا عمر چپ کر جا، اے کوئی تے دسنا ہے، او جدی کوئی نہیں سندا، او دیاں بنا دا لال سن لے، عمر اے دسنا جی کوئی نہیں سنتا، دی آمینہ دا لال سن لینا ہے، عمر اے دسنا ہے جی کوئی نہیں سنتا، وہ دی آمینہ دا لال سن لینا ہے، آنکھوں تے ترجمہ میٹھا کرنا چاہنا، لجپال فرمایا عمر جے میں بھی یہ نہیں سنا گا، جگ پہ بھی کون سنے گا، کرم بن کے سونا جے آیا، اے شیر پڑھو گے جب آگے جائیں گے، اے ڈاکٹر اتنے تاں کر دے تھلے نہیں ہونا، ارادہ ہے سارے کا پڑھن کا، کھبے پاسے والوں کا کیوں بھائی، ماشاء اللہ 3-4 بندیاں نے ہاتھ کھڑے کیتے ہیں، میں بیٹھا ٹائم ہوئے گا تو کیا نہیں ہے سبحان اللہ کیا فرمایا، پڑھو گے نہیں نہیں سبحان اللہ حج بھی ہوڑی کوئی ہاتھ بھی کھڑے کرو گے، یا اللہ مصطفیٰ دے میلاد دا صدقہ جڑا آیا خالی چولی نہ لے کے جا، جڑا ہاتھ کھڑا ہو آواز اچھی ہو، اج رات اکھ لگے میرے چٹھے سمیت مصطفیٰ دے روزے تے ہون، تہاڈی مرضی ہاتھ کا چھڈ دیو، تہاڈی مرضی ہاتھ کھڑا کر کے کہہ لو کی کہنا، کرم بن کے سونا، ماشاءاللہ سینے ٹھنڈ پائی جے تھوڑا جا تل ہور لا دیو، کرم بن کے سونا، کرم بن کے سونا، جے آیا نہ خوندا کسے شیدا بھی ایتھے سایہ نہ خوندا، سانو گناہاں دی تو پسار دیندی، جے کملی دی رحمت دا سایہ، اگے بھی نہ ماشاءاللہ سبحان اللہ کا ذرا اچھی آواز نال نہیں، سبحان اللہ بات ہوئی ہے، اچھی آنکھوں ذرا سبحان اللہ، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا تے مسکرایا نہ ہوندا،
رات سی معراج دی، توجہ ہے، رات معراج دی حضور پہنچے لا مکان دیاں بلندیاں تھے، کتے پہنچے؟ سرکار پہنچے لا مکان دیاں بلندیاں تھے۔ حضور کہندے میں جدو رب دے حریم ناز چ پہنچیا تو میں رب نے ایک سوال کیتا، یا اللہ جبریل نے تو 1,00,000 پار عطا کیتا ہے، تھوڑی جی آواز اچھی کرو، تھوڑی جی۔ آج ساڑھے مدن صاحب بیٹھے نے نا ساؤنڈ تے، انہاں کول ایک بٹن ہے جدا ایاں کرن تے آواز کھل جاندی ہے، پیچھا کرن تے بند ہو جاندی ہے۔ تانوں بھی اللہ نے آ ایک والیوم دیتا، تھوڑی جی دی آواز کھول کے سبحان اللہ کہو۔ میں تھوڑا جا والیوم تہاڈا تیز کرنا، اچھی آکھو ذرا سبحان اللہ۔ سرکار فرماتے میں اللہ دی بارگاہ سے سوال کیتا، یا اللہ جبریل نے تو 1,00,000 پر دیتا ہے، اللہ مینوں کی دیتا ہی؟ آئے ہائے ہائے او صدقے جاواں، جتھے پیار ہوئے اتھے انج دیاں گلاں ہوندیاں۔ اعلیٰ حضرت آندے سی یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، میں تو مالک ہی کہوں گا کہ ہوں مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا۔ یا اللہ جبریل نے 1,00,000 پر دیتا ہی، مقابلے چ مینوں کی دیتا ہی؟ جملہ سوچے آکھاں کہ ہولی آکھاں؟ کیوں بھائی سوچے کہاں کہ ذرا ہولی آکھاں؟ حاجی صاحب کو مشورہ لے لینے، حاجی صاحب سورچے آکھنا کہ ہولی سورچے؟ حاجی صاحب نے سورچے۔ لجپال نبی فرمایا یا اللہ جناب حضرت جبریل امین نے 1,00,000 پر دیتا، مینوں کی دیتا ہی؟ اللہ کہندا محبوبہ اسی تیرے سر دے تے 6,00,000 وال پیدا کیتے ہوئے، اسی تیرے سر دے تے 6,00,000 وال پیدا کیتے نے۔ اللہ کہندا قسم ہے مینوں اپنی ربوبیت دی، کل قیامت دیارے تیرے ایک وال دے بدلے تیرے 6,00,000 امتی بخش دیاں گا، کل تیرے ایک وال دے بدلے تیرا 6,00,000 امتی بخش دیاں گا۔ حاجی صاحب جملہ تکرائے، ایک وال دے بدلے 6,00,000، دو والاں دے بدلے 12,00,000، 3 والاں دے بدلے 18,00,000، 4 والاں دے بدلے 24,00,000، 5 والاں دے بدلے 3,00,000، 6 والاں دے بدلے 36,00,000، 7 والاں دے بدلے 42,00,000۔ اجے بھی سبحان اللہ دی آواز نہیں آئی۔ 8 والاں دے بدلے 48,00,000، اجے بھی سبحان اللہ نہیں آکھیا۔ اور 9 والاں دے بدلے 54,00,000، 10 والاں دے بدلے پورے 60,00,000، تے 6,00,000 وال مصطفیٰ دائے کل جا کے حساب لائے گا، اور کمپیوٹر وچوں بھی جواب آئے گا، ریا کوئی نہیں سارے بخشے گا۔ ریا کوئی بھی نہیں سارے بخشے گے۔ 6,00,000 وال مصطفیٰ دے، ایک وال دے بدلے 6,00,000 بخشیا جانے۔ اس واسطے تے غزالی پورے پاکستان چ جا کے آندا ہے تیرے دم لنی جگ تے بہارا، سینے ٹھنڈ پا دیتی ہے، اللہ کرے سارے مدینے جاؤ۔ تیرے دم لنی جگ تے بہارا، اللہ کی قسم کیسا کریم نبی ہے، لجپال نبی فرماتے ہیں اللہ نے ہر نبی نے ایک دعا عطا کی ہے، اللہ نے ہر نبی نے ایک دعا عطا کی ہے جڑی کبھی رگ نہیں جاتی۔ یا رسول اللہ یا حبیب اللہ آقا تساں بھی وہ دعا مانگ لئیے۔ لجپال فرماتے نہیں وہ دعا کل قیامت والے دن واسطے رکھ چھڈیے، جب امت بخشوانی ہے وہ تو آکھاں گا مولا میرے سارے امتی بخش دے، یا اللہ میرے سارے امتی بخش دے۔ اج مولوی کہندا میلاد کتھے لکھیا ہے، آندا نبی دی عظمت دا جلسہ کتھے لکھیا ہے، آندا جلوس کتھے لکھیا ہے۔ میں کیا نبی تیرے واسطے اتنا کچھ کرے، اجے بھی پوچھنا میلاد کتھے لکھیا ہے۔ اسی تے کائنات والیاں نوں دسنے آ تیرے دم لنی جگ تے بہارا، سجے پاسے بندے تھوڑے بیٹھے نے پر آواز انہاں دی زیادہ ہے، کھبے پاسے بندے زیادہ نے پر آواز اجے بھی تھوڑی ہے۔ اے پورا دل لا کے کہہ لو تیرے دم
سارا شیر نہیں ہوتا نا یا رسول اللہ تو دل لا دیو میں ہولی جی شیر پڑھنا وا ہولی جی شیر پڑھنا تاکہ پتہ لگے یا رسول اللہ تے تہاڈی آواز کتنی ہے تیرے دم لنی جگ پہ بہارا تیرے دم لنی جگ پہ بہارا بھائی خدا کس کو کہتے تھے کیا جانتے تھے خدا کس کو کہتے تھے کیا جانتے تھے سنا ہم نے تیری زبان سے محمد سنا ہم نے تیری زبان سے محمد لوکیاں دے غزالی صاحب میلاد کتھے لکھی آئے میلاد کتھے لکھی آئے اگلے جملے تو میں کھنڈی مار کے سبحان اللہ سننی ہے لوکیاں دے میلاد کتھے لکھی آئے میں کیا تیرے نصیب چ نہیں لکھیا ہر مومن دے نصیب چ لکھیا بولو اونچی بولو میں کیا میلاد نہ کراواں گلی نہ سجاواں توجہ ہے بھائی چنڈیاں لگیاں 14 اگست کو مولوی صاحب بھی اپنے گھر کی چھت کو چنڈا لایا سبحان اللہ مولوی صاحب بھی چھت تے چنڈا لایا کوئی بدت دا خیال نہیں آیا مولوی صاحب چنڈے لائے بدت دا خیال نہیں آیا 14 اگست تے پاکستان دا ترانہ شروع ہویا تو مولوی صاحب اٹھ کے کھڑے ہو گئے بدت دا خیال نہیں آیا 14 اگست کیک کٹیا گیا بدت دا خیال نہیں آیا اگوں کہندا دیکھیں جی یہ کون سا دین کا حصہ ہے یہ کون سا دین کا حصہ ہے یہ کون سا دین کا حصہ ہے کہ میں کیا جڑا فضول خرچی کرے پھر شیطان دا پرا ہوندا ہے فیصل کہندا جھنڈا لگانا کون سا دین کا حصہ ہے میں کہا اچھا کیک کاٹنا کون سا دین کا حصہ ہے میں کہا اچھا میں کہا پاکستان دے ترانے پہ تو کھلوتا تک یہ کون سا دین کا حصہ ہے تو میں کہا جڑا فضول کام کرے وہ پھر کون ہویا وہ جڑا فضول خرچی کرے وہ کون ہے اور بولو کون ہویا میں کہا شیطان دا پرا ہے کہندا نہیں نہیں اس پر ثواب تو ملا ہے نا کیونکہ اپنے وطن کے ساتھ محبت کرنے کی حدیث آئی ہے تو میں کیا وطن دی محبت سے جھنڈا لانا جائز ہے جس رسول وطن دی عزت دسی دے واسطے ناجائز ہے ہولی جی سبحان اللہ کہو ہولی جی پاکستان کو ملیا اللہ دی نعمت آنا شکرانے کے طور پر میں کیک کٹیا ہے میں کیا پاکستان ملے شکرانہ جائز ہے کہ جس رسول نے تینوں رب دا راہ دستیا ہے اس رسول دی آمد تے میلاد کرانا لنگر پکانا ناجائز ہے وہ ایتھے ہی کٹور گئے وہ کسی نے نا ایک بڑا سونا جا کلپ بنایا مینوں بڑا اچھا سا ہے میں اپنے بال تے سینڈ بھی کیتا ہے وہ ایک بندہ کریا ہائے ہائے انہاں ڈاکٹر نوں سدیا ڈاکٹر آندا تینوں ہویا کی جاندا مینوں غریب دا درد ہے اج جن پاسے میلاد تے لائے نے نا توجہ ہے بھائی جن پاسے میلاد تے لائے نے کسی بیوہ دا بیاہ کرو اور ملازم سائن دو کر کہندا تسی سانوں بیوہ ہی لیو توجہ ہے نا اسی کو لب کے بیاہ کریے کسی نال توجہ ہے نا آندا پیسے کسی بیوہ نوں دیو تو میں کیا اس طرح کرنے آج ساڑھے دومہ دا ایک مرکز ہے کی ہے مرکز خانہ کعبہ سال بعد وہ اتنے چڑھایا جاندہ غلاف تو بڑا مہنگا ہے کی چڑھایا جاندہ وہ غلاف چڑھایا جاندہ بڑا مہنگا میں کہا سعودی عرب تے آج کل تیری تو بقول تیرے ساڑھی حکومت ہے
की आंदे ने उत्थे साडी उत्थे साडी हुकूमत है। मैं क्या तुहाडी हुकूमत? कहता हाँ। मैं क्या 20 तरफ में पढ़ते हैं तेरे हथ पढ़ के दौड़ जाए तेरी हुकूमत कि अब बोलो तो सही। मैं क्या जनाजा साडे वांगू पढ़न तू अद्धा अद्धा घंटा जान नहीं छड्डदा। वो जनाजा पढ़ते हैं 4 तकबीरां वाला ते सूरत फातिहा भी उच्ची नहीं पढ़ते। किसी को शक हो तो हुणे अरबी टीवी ला के वेख ले मक्का मदीने वाला हर नमाज तो बाद जनाजा होंदा जो उच्ची आवाज़ में सूरत फातिहा पढ़ते हो तो सानू नीवें थां बिठा लिया जे 4 तकबीरां पढ़ते हैं वो भी। मैं क्या तुहाडा साडी हुकूमत है। मैं क्या सरकार ने सलातो सलाम के रोजे तो पिछले पासे जरा बरामदा हो तो सज्जे पासे ना लिखे इमाम आजम अबू हनीफा दा हौली हौली सुभान लगा हौली हौली वो तो सज्जे पासे ना लिखा इमाम आजम अबू हनीफा दा अगे लिखा तो इमाम मालिक दा वो अगे इमाम शाफी दा वो अगे इमाम अहमद बिन हंबल दा। तेरे नज़दीक जो इन्होंने मन्ने तकलीद करके मुशरक सऊदी वाले तो सारे ही गए चल यार तेरी हुकूमत ही सही सऊदी हुकूमत में आख उबाली जाता मैं सुनिया का सब तो माड़ा खतीब हाँ मैं सब तो माड़ा खतीब हाँ। कमालीए जाने उतों लेने खद्दर की लेने खद्दर। इस साल काबे दे गुलाफ की जगह ते ना काले रंग का कपड़ा खद्दर च लै देना बहुत सस्ता पैगा। की पैगा? बड़ा सस्ता पैगा। वो खाने काबे दे उत्ते चढ़ाओ एडा महंगा गुलाब काबे दे उत्ते पाया अद्धे पाकिस्तान दियां कुड़ियां दा विआह हो जाना जिड्डा महंगा हो। सदके जाइए भाई अद्धे पाकिस्तान दियां कुड़ियां दा विआह हो जाना सोने दियां तारां लगियां ने एडा महंगा ते इतना तगड़ा कपड़ा उत्ते लाया जाता है। भावें एदे नाल दा सादा ही कपड़ा पा दो असीं तां भी काबा चुन्नी जाना है और असी तां भी काबा चुन्नी जाना तो तां भी गुलाफ में हाथ पाई जाना तो कई बंदे कैंची ला के थले पुट्टन डे होंगे। मैं एक ने देखा धागे पे पुट मैं एक कहना कहना चुप कर मालू और मैं क्या खद्दर का कपड़ा उत्ते चढ़ा जो सुनी धागे छड़ के तो मेरा नाम हटा दे नहीं कहता काबे उत्ते जरा गुलाफ चढ़ाया काबे की अजमत वास्ते चढ़ाया जरा महंगा कपड़ा काबे के उत्ते चढ़ाया काबे की अजमत वास्ते लाया तो मैं क्षमा भी तो तेन यही दसना अगर काबे की अजमत वास्ते खर्चा करना जायज है मुस्तफा की अजमत वास्ते भी खर्चा काबे की अजमत वास्ते खर्चा करना जायज है मुस्तफा की अजमत वास्ते ना जायज है। सुभान अल्लाह तो कहा जरा अच्छी आवाज ना एक इशारा समझना हजरत इमाम हसन पाक को बहुत सारा माल आया आपने एक दिन के सारा खैरात कर दिता। ठीक है आज दिन भी हजरत इमाम हसन पाक का रात को रोटी खान लगे ना एक बार सूरत फातिहा 3 बारी कोल शरीफ पढ़ के तो हुसैन हसन पाक की बारगाह च सवाब पेश करना। जुमला सुनना इमाम हसन पाक ने एको दिन च सारा माल अल्लाह की राज दे दिता तो कोई यार बेली होंगे ना प्यार वाले उन्हें आख्या ला असराफ फिल खैर ला खैर फिल इसराफ। उन्हें आख्या असराफ विच खैर नहीं होंदी भाई अपने वास्ते कोई शह नहीं बचाई सारी अल्लाह की राह च दे दी है कोई शह बचाई नहीं। ला ला खैर फिल इसराफ कोई खैर नहीं असराफ विच। अगे भी अली का पुत्र सी हौली आखी तुसीं सुभान अल्लाह हौली आखी अगे भी मौला अली का शहजादा सी इमाम हसन पाक ने ना जुमला पलटाया फरमाया ला असराफ फिल खैर नेकी के काम च असराफ नहीं हुंदा। अब बोले तो सही नेकी के काम च असराफ नहीं हुंदा। शबारमा खाए तेन तकलीफ ना हो। एक बंदा ने लिखा मिलाद दियां झंडियां लाउण तो पहले वेखे महल्ले च कोई बंदा गरीब भुखा तो नहीं सुता किसी की शादी तो नहीं होने वाली तवज्जो है मिलाद दी। फिर एक जने ने होर लिखा मसीते सीमट की गोरी देने तो पहले वेखियो भला महल्ले च कोई भुखा तो नहीं सुता। क्यों भाई अजीब काम नहीं बन गया भी एक नेकी नूं रोकण वास्ते दूसरी नेकी का इस्तेमाल किया जाए।
کیوں بھائی؟ کہندا بھی جڑی سیمنٹ کی بوری مسیطے لانی ہے یہ پیسے کسی غریب نو دیو. کی کہندا کنوں دیو؟ کسی غریب نو دیو. میں کہا تینوں بڑا درد ہے غریب دا؟ کہندا ہاں. تو میں کہا اللہ نے اکھاں کنیاں دتیاں؟ کہندا دو. میں کہا ایک نال بھی صحیح نظر آਉਂਦਾ ہی؟ کہندا ہاں. تو میں کہا ایک کسی ہور نو دے چھڑ پھر. بولے تو صحیح بھئی اللہ تینوں اکھاں دتیاں نے دو تو ایک کور رکھ لے کسی نے دے دے چل کسی کا فائدہ کر. کہندا نہیں میں بے سورا ہو جانا, میں بد صورت ہو جانا. خدا دا نام ہے کبھی بھی ایک نیکی نو دوسری نیکی نال کمپیریزن نہیں کریدا. اسی آنے میلاد دیاں چنڈیاں دی لا, محلے چ غریب صرف ربیع الاول چ رہندا, بقایا 11 مہینے نہیں ہوندا. میرا خیال تسی گل تے غور نہیں کیتا. بھائی بابر بٹ بھائی جیڑا غریب محلے چ بھی وہ صرف ربیع الاول دے مہینے غریب ہویا یا پیچھے بھی غریب ہے سی؟ تے اے کم از کم گل او نہ کرے بھی جن تھلے کو 2 کروڑ دی پراڈو رکھی ہے. جیڑا کہندا غریب نو پیسے دیو, میں کہا موبائل 60,000 دا رکھیا ہی کول, ویچ کے تے 5,000 والا لے کے تے دے ہاں 55,000 کسے غریب نو. بھائی تو میلاد دے پیسے ہی غریب نو دواؤں ہے کیوں جی؟ حضرت صاحب تمہیں گل سمجھ آئی؟ بھائی بندے نے موبائل رکھیا کول لکھ روپیے دا تے آندا پیسے کسے غریب نو دیو جڑے جھنڈیاں تے لاؤنے. میں کہا جھنڈیاں تے بڑی حد 1500 لا لو گے, 2000 لا لو گے, 5000 لا لو گے, 10,000 لا لو گے, تے فون تے تینوں 20,000 والا بھی کام دیندا, ویچ کے تے 80,000 دے نا کسے غریب نو. یہ دا مطلب ہے بھی درد تکلیف کوئی ہور ہے. میرا خیال ہے بابا جی آندے سن گل وچ کوئی ہور ہے. ہاں ایڈا تین غریب کا درد ہوئے تو موبائل 20,000 والا رکھ کے تو بقایا 80,000 کسی غریب نے دینے. صرف ملاد بڑی تیری تکلیف ہوں گے, پتہ لگیا پیڑا ہور تے تھکیاں بولے تو سی پیڑا ہور تے تھکیاں ہون. حضرت امام حسن فرمایا سی نیکی دے کام چ اسراف, نیکی دے کام چ اسراف. ہاں پتر دی سالگرہ چ پیسے لان لگے تینوں تکلیف نہیں ہوندی, 11 بیلیاں چ 10,000 دی روٹی کسی جگہ تو کھان لگے تینوں تکلیف نہیں ہوندی. میرا خیال گل کر رہے ہیں میں تسی غور نہیں کر رہے. دنیا داری دے کام کرنے لگیا تینوں تکلیف نہیں ہوندی. جدو دین واسطے خرچن دی باری آوے نال ہی تینوں موت پا جائے تو موت کنوں پی رہی ہے؟ چلو جہدے کول اگے موبائل مٹرولا کا رکھیا انہیں پرانا کوئی موبائل ہے وہ کول سیٹ, چلو وہ تو چلو انج دی گل کرے بھی کسی غریب دا بھلا کرو. تے جڑا پہلے ہی پرادو رکھی بیٹھا وہ بھی آندا غریب دا بھلا کرو. میں کہا تم حیران تو پھر ہاں آپ نہیں کچھ کرنا سانو ہی آکھی جانا ہے.